طبیعت میری ناساز ہے گلہ یہ بیٹھا ہے کوشش کرے ساتھ توجہ کریں گے ماشاءاللہ نبی نبی دی بہار صحابہ تے گلشن نبی دی بہار صحابہ سفر تے حضر وچ مرتے قبر وچ سفر تے حضر وچ مرتے قبر وچ یہ خندق تبوک بدر وچ یہ سرب کبتے نثار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ ابو بکر تو گل انس کون سارے ابو بکر تو گل انس کون سارے ہدایت دینے ستارے ستارے ہدایت دینے ستارے ستارے ایمان کیتے معیار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ محبت نبی وچ یہ سارے گم ہن محبت نبی وچ یہ سارے گم ہن اے بھاتوں نظر دے میرے بھات سمہن ایک لکھ دیتے ہزار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ ایمان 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 کل عرفان وجدان ایمان کل یہ دین دی دھگ وقار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ ابو جہل دے گل لاپ چھوڑے ابو جہل دے گل لاپ چھوڑے رستم ایران دے قد ناپ چھوڑے رستم ایران دے قد ناپ چھوڑے لشکر نبی دے سالار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ تو جائی مومن صحابہ گنا سونے تے گھر سے بھوج بھوج کے کافر والا والے پمر سے دشمن دے سینے انگار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ وڈ کے انہاں کو جو ہے نیاد اندے کہوں رافضی کھڑ کڑھے ناخ مندے کپ کپ دلا کے پتھار صحابہ
نبی پاک سونے کے یار صحابہ مرن ویل فانے دائے حال ہوئے صحابہ دے قدم یا در سال ہوئے جنت دیوار صحابہ نبی پاک سونے دے یار صحابہ نعرے جواب دے سو نعرے جواب نعرے جواب جی میں زور میں طبیعت خراب ہے تو زور نہ جوائے صحابہ دے دشمن تے